الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء محمد المصطفیٰ وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت سے پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ نبی کے وسیلے سے سب کچھ ملا نبی سے وفا کیجئے نبی کے وسیلے سے سب کچھ ملا نبی سے وفا کیجئے مانا حیا کا زمانہ نہیں مانا حیا کا زمانہ نہیں مگر کچھ حیا کیجئے مانا حیا کا زمانہ نہیں مگر کچھ حیا کیجئے خود ہی تو کہتے ہو جس کا بھی کھاؤ جو بھی ہو گیت اس کے ہی گاؤ خود ہی تو کہتے ہو جس کا بھی کھاؤ جو بھی ہو گیت اس کے ہی گاؤ محمد کے ٹکڑوں پہ پلتے ہیں سارے محمد کے ٹکڑوں پہ پلتے ہیں سارے تو پھر حق ادا کیجئے مانا حیا کا زمانہ نہیں مگر کچھ حیا کیجئے دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ نا چیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے عزیز دوستو جناب دے سامنے اس خطبہ جمعۃ المبارک تے جس عنوان تے بیان کرنا ہے وہ ہے حضرت شان حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ
آپ سرکار ارشاد فرماتے ہیں ان ذکر الصالحین تنزل الرحمہ، فرمایا جتھے اللہ رب العالمین دے نیک بندیاں دا ذکر خیر ہوئے اتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے۔ تو دوستو حضور علیہ السلام مدینے دے تاجدار سید الانبیاء امام المرسلین، آپ سرکار اول بھی نے آپ آخر بھی نے، آپ سرکار اس کائنات دی روح اور جان نے، آپ سرکار خاتم النبیین نے، آپ تو بعد سلسلہ نبوت تا ختم ہو گیا، مگر آپ دی وراثت اور آپ دی نیابت دے اندر اللہ دے ولیاں دا سلسلہ تا قیامت جاری و ساری رہے گا۔ تو اونا مبارک پھلاں دے وچوں ایک پھل خواجہ معین الدین ہند الولی عطا رسول آپ سرکار دا بھی ہے۔ آپ سرکار حسنی حسینی سیدزادے نے، نجیب الطرفین نے، حضرت شیخ عبد القادر جیلانی، محبوب سبحانی، قندیل نورانی، شہباز لامکانی آپ دے قریبی رشتہ دار نے۔ 12ویں پشت مبارک دے اندر جا کے آپ دا سلسلہ نسب حضرت مولا علی مشکل کشا سرکار دے نال پہ ملتا ہے۔ ہند الولی عطا رسول خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار دا شجرہ طریقت بھی مولا علی سرکار تک جا ملتا ہے۔ آپ سرکار دی اماں جی محترمہ فرماندیاں نے میرا بیٹا معین الدین ہجے میرے شکم دے اندر ہے، تو اس بچے دی برکت دے نال اماں جی فرماندیاں نے جیڑے ساڈے دشمن سن وہ دوست بن گئے، گھر دے اندر برکتاں ہی برکتاں، رحمتاں ہی رحمتاں ہو گئیاں۔ اماں جی محترمہ فرماندیاں نے فرمایا اس بچے دی برکت دے نال جدوں یہ بچہ گھر دے اندر پیدا ہویا وے، اماں جی فرماندیاں نے گھر نور مصطفیٰ دے نال جگمگان لگ پیا وے، نور ازلی چمکیا، نور ازلی چمکیا، غائب اندھیرا ہو گیا، نور ازلی چمکیا، تھا تھا سویرا ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ خزینۃ الاصفیاء لکھن والے مصنف مفتی غلام سرور لاہوری رحمت اللہ تعالی علیہ، آئی تو 100 سال پرانی کتاب، اس دے وچ آپ دا تذکرہ موجود ہے جڑا جناب کے سامنے پیش پیا کرنا ہوں۔ آپ سرکار جدو 4 سال دے ہوئے تو آپ خود فرماندے نے محلے دیاں مائیاں نے اپنے بچیاں نو دم کران واسطے آنا نا، تو میں اپنی اماں جی محترمہ نو اشارہ کرنا، ماں جی میرے حصے دا دودھ انہاں بچیاں نو پلا دے ہو، تو اپنے حصے دا دودھ جدو انہاں بچیاں نو پلا دینا تو آپ نے خوش ہونا کہ اللہ رب العالمین نے مینو شرف بخشیا وے کہ میرے حصے دے دودھ دے نال اللہ رب العالمین دی مخلوق دی خدمت ہو رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو آپ سرکار جدو 12-14 سال دے قریب پہنچے نے، عمر مبارک آپ دی ہوئی ہے، تو آپ دے سر تو آپ دے والد گرامی دا سایہ مبارک اٹھ جانا وے۔ ان ترکے دے اندر وراثت دے اندر ایک باغ آیا، تھوڑیاں جیاں ہور چیزاں آئیاں، تو اونا دے نال آپ سرکار گزر بسر کر رہے نے۔ ایک دن حضرت خواجہ معین الدین آپ سرکار اپنے باغ دے اندر جلوہ فرمانے، ایک مجذوب بزرگ آیا جنہ دا نام مبارک حضرت ابراہیم قندوری رحمت اللہ تعالی علیہ۔ مجذوب بزرگ جدو آئے نا تو آپ سرکار نے بٹھایا، باغ دے وچ تشریف لے کے گئے، پیارے پیارے میٹھے میٹھے پولے پولے پھل توڑ کے اس مجذوب بزرگ نو کھلائے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اس مجذوب بزرگ نے پھل کھادے تو خوش ہویا، بزرگ خوش ہویا تے اپنے تھیلے دے وچوں
ایک روٹی دا ٹکڑا کھل دی طرح اس نو کڈیا اپنے دنداں تھلے چبایا. وہ روٹی دا ٹکڑا جیڑا وے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نو دیتا, فرمایا لے بیٹا انو اپنے کول رکھ لے اور چبا لے دنداں تھلے. عطا رسول خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے جدوں میں وہ کھل دا ٹکڑا اپنے دندا تھلے رکھ کے چبایا نا, اس دے چبان دی برکت یہ ہوئی کہ دل دے وچوں دنیا ختم ہو گئی. اللہ اکبر کبیرہ. تو آپ سرکار نے اس سارا باغ وچیا, جو پیسہ ہے سی اور رب دے راستے تے خرچ کر دیتا. دینی طلباء دے اندر تقسیم فرمائے, غریبہ مسکینہ دے اندر پیسے تقسیم فرمائے. تو دنیا دی محبت ختم ہو گئی, ایک رب العالمین دی محبت دل وچ آ گئی. ہن آپ سرکار نے نہیں دسیا اپنے گھر والیاں نو, نہیں دسیا رشتہ داراں نو, نہیں دسیا یاراں بیلیاں دوستاں نو, آپ سرکار دسیوں بغیر جنگل وال رخ فرما لیا. اللہ تعالیٰ دے ذکر فکر دے اندر آپ سرکار مشغول نہیں. حتیٰ کہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار کئی سال مرشد دی تلاش دے وچ رہے. ہارون آباد علاقہ وے, اس علاقے دے اندر حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نو مل گئے. تو فقیر کامل سی, اللہ دا درویش کامل سی, انہاں تے ہاتھ تے آپ سرکار مرید ہو گئے. تو خواجہ عثمان ہارونی سرکار نے اپنا مرید فرمایا, خلقہ خلافت عطا فرمایا تے اپنے نال رکھ لیا. ہن پیر و مرشد دونوں جا رہے نے روضہ رسول اللہ وال. راستے دے اندر بغداد شریف پہنچے تو حضور غوث پاک میرا سرکار دے کول چلے گئے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سرکار نے غوث پاک میرا دا زمانہ پایا ہے. تو آپ سرکار دے کول چلے گئے ملے کے لئے. تو اجازت لے کے جدو ٹر پہ نا حرم شریف دا رخ فرما لیا, روانہ ہو گئے. تو غوث پاک میرا رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے مریداں نو فرما دینے, اے جڑا نوجوان آج شیخ عبد القادر جیلانی وال آیا وے, اس نوجوان دے متھے تے سعادت مندی ہے, نیک بختی لکھی ہوئی ہے. اس نوجوان دی برکت دے نال اللہ رب العالمین کئیاں لوگاں نو ہدایت عطا فرما کے جنت عطا فرما دے گا. اللہ اکبر کبیرہ. تو آپ سرکار دے مرشد خواجہ عثمان ہارونی سرکار جدو لے کے بیت اللہ شریف پہنچے نا, تو آپ دا ہاتھ پکڑ کے بیت اللہ شریف دے نال لایا, کعبے شریف دے نال. تو مرشد عرض کرتا ہے رب دی بارگاہ چ, یا رب سونیا میرے اس مرید نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے. تو غیب دی طرف آواز آندی ہے, اے خواجہ عثمان ہارونی اساں تواڈے مبارک مرید نو اپنی بارگاہ دے اندر قبول بھی فرما رہا وے اور یکتا ولی بھی بنا چھوڑیا. اللہ اکبر کبیرہ. ہن ایتھوں آپ سرکار مرشد دے نال چل پے روضہ رسول اللہ وال. جدوں معلوم ہویا خواجہ معین الدین چشتی پکے سننی سن, تا آپ سرکار روضہ رسول اللہ تشریف لے گئے. معلوم ہوا درباراں تے جانا ہے خواجہ معین الدین چشتی اجمیری دی بھی سنت ہے. بولو سبحان اللہ. تو توجہ فرمائیے جے میرے ملت نوجوانوں, جدوں حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر پہنچے خواجہ معین الدین چشتی اجمیری سرکار, تو مرشد خواجہ عثمان ہارونی ہاتھ پکڑ کے فرما دینے, اے پتر اگے ہو کے اپنے نانا محمد مصطفیٰ دی مبارک بارگاہ دے اندر سلام عرض کرو. تو آپ سرکار سلام عرض کر دینے, روضہ رسول اللہ دے وچوں آواز آندی ہے, وعلیکم السلام یا کتب مشائخ بر و بر. اللہ اکبر کبیرہ. فرمایا خدائی دے کتب مشائخ بزرگا, جنگلاں دریاواں جانوراں دے مشائخ بزرگا تواڈے تے بھی سلام ہوے. جدوں نواسے نو روضہ رسول اللہ دے وچوں سلام دا جواب آیا ہونا ہے تے کی حال ہونا ہے. اللہ اکبر کبیرہ. تو مرشد پاک سرکار نے جدوں آواز سنے نا, تو سینے دے نال لا لیا اپنے مبارک مرید نو, فرمایا پتر تینوں مبارک ہوئے, تینوں خوشخبری ہے, آج اللہ رب العالمین نے تینوں سارے کمالات عطا فرما دیتے نہیں.
انہیں تو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار مرشد نال روانہ ہو جاندے نے، کدھرے لوگاں نو مسلمان کیتا جا رہا ہے، کدھرے دین مصطفیٰ دی اشاعت ہو رہی ہے، دین مصطفیٰ دا کم ہو رہا ہے، کدھرے نماز پڑھی جا رہی ہے، کدھرے غریبہ مسکینہ دی مدد کیتی جا رہی ہے۔ ایک درویش دے کول پہنچے، درویش کہندا وے یارو آپ اپنی درویشی بخاؤ، تو خواجہ عثمان ہرونی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے مسلے تھلے ہاتھ ماریا، سونے دے چند ٹکے اٹھا کے ایک درویش فقیر نو دیتے، فرمایا جا بازار دے وچ ویچ کے درویشاں واسطے حلوہ خرید کے لایا۔ ہن جس بزرگ تے کول گئے سن اس نے زمین دے وچوں کئی طرح دیا نعمتاں کڈ کے سامنے چا رکھیاں نے۔ ان خواجہ عثمان ہرونی بھی اپنے مبارک مرید خواجہ معین الدین چشتی اجمیری وال دیکھ رہے ہیں، جس درویش دے کول گئے سن او درویش بھی خواجہ معین الدین چشتی اجمیری وال دیکھ رہا ہے۔ مرشد باپ فرما دے نے اے بیٹا اجمیری تو بھی تا کچھ دکھا دے۔ آپ عرض کر دینے حضور دکھا تو میں بھی بڑا کچھ سکنا وا، پر حضور میں تواڈے سامنے کچھ نہیں، مینو جناب دا ادب پہ ماردا ہے۔ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی، یہ گوہر نہیں ملتا بادشاہوں کے خزینوں میں، تختے سکندری پر وہ تھوکتے نہیں، آقا بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں ہے، فیض کی تجلی شب کو بکتا ہے رات کو بھی سودا تیری گلی میں۔ اللہ اکبر کبیرہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ان خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے جب ہوا دے وچ ہاتھ لہرایا، 4 روٹیاں آپ سرکار نے مرشد سامنے رکھ دتیاں۔ تو درویش کہندا وے جس تے کول گئے سن مرید پیر کہندا وے اے خواجہ عثمان ہرونی درویشو، جنہ چر درویش اس مقام تے نہ پہنچے اونا چر درویشی ہجے ناقص ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، مرشد کامل نے خواجہ معین الدین چشتی اجمیری نو رنگیا، اللہ رب العالمین دی معرفت دے سمندر پلا چھوڑے، ہندوستان دا رخ فرما لیا وے، راستے دے اندر ایک یادگار بادشاہ وے، اس تے حوض تے پہنچے جتھے وہ عیاشی کردا ہوندا سی، لہو لہب دے اندر مصروف رہندا سی۔ میرے خواجہ معین الدین چشتی اجمیری نے اوتھے ہی جا کے ڈیرا لگا لیا وے۔ جدو ڈیرا آپ سرکار نے لگایا نا، آپ دے مرید عرض کر دینے حضور اے جڑا بادشاہ وے یادگار محمد بڑا ظالم بادشاہ وے، بڑا متکبر بادشاہ وے، حضور بے ادبی کرے گا ساڈے کول برداشت نہیں ہونا۔ آپ فرما دینے جڑا ڈردا ہے ڈر جاوے، میں تے اندے کولوں نہیں ڈردا، کیونکہ انہاں دی شان ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ انہاں نو کسے دا خوف نہیں نہ غم ہے۔ اے غلط ترجمہ کیتا جاندا جڑے آندے نے کہ رب دا خوف نہیں، رب دا خوف ڈر ہر ولی رکھدا ہے، بولو سبحان اللہ۔ جن دے دل دے اندر رب دا ڈر خوف ہووے پھر دنیا والیاں دا ڈر خوف دلوں نکل جاندا وے، تے جنہاں دے دلاں دے اندر دنیا دا ڈر خوف ہووے پھر اس دل دے اندر رب دا ڈر نہیں ہوندا۔ تو عزیز دوستو ادھروں بادشاہ آ گیا، ادھروں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اللہ دا قرآن کھول کے تلاوت فرمان لگ پے نے۔ جدو آیا بولیا برا بھلا خواجہ صاحب نو تو آپ نے اپنی جلال والی
آنکھ نال دیکھیا نا ان دی طرف تو کب کبھی تاری ہو گئی، کمبن لگ پیا، زبان بند ہو گئی، ساکن ہو گئی، تو آ کے قدمی ڈگ پیا، آندا حضور توبہ کرا دیو، جس نبی دے تسی دیوانے ہو، جس نبی دے تسی عاشق ہو، اس نبی دا میں نے بھی عاشق بنا دو۔ آپ نے فرمایا ہاں توبہ بھی کراواں گا اور فقیری بھی عطا فرماواں گا۔ میرے خواجہ صاحب نے نظر فرمائی، کلمہ پڑھایا، دل تے نگاہ فرمائی، وہ دل تے جڑا دنیا دا زنگ سی سب ختم ہو گیا، نور خدا دل دے اندر آ گیا۔ تو آپ سرکار نے اپنا مرید بنایا تو دل تے نگاہ فرمائی، عشق الہی دی مستی چڑھا دیتی، انہوں بادشاہی بھول گئی آپ دے پیچھے پیچھے، ان دی نسل دے وچ میرے خواجہ نے کئیاں نو ولی بنا چھوڑیا۔ عزیز دوستان گرامی توجہ فرمانا، ان خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اجمیر شریف دی طرف تشریف لے آندے نے، اتھے آ کے میرے خواجہ نے ڈیرا لگایا وے۔ پرتھوی راج تو چوہان سی، ان دے قلعے دے نال ہی درخت سی، ان دے تھلے آپ سرکار آ کے بیٹھ جاندے نے، ڈیرا لگا لیندے نے۔ پرتھوی راج دے جڑے سپاہی ہوندے نے آ کے کہندے نے جناب تے ساڈے اٹھ بیٹھ دے نے، یعنی راجہ دے اٹھ بیٹھ دے نے، تو اسی اتھو اٹھ جاؤ انہاں نو بٹھانا میں۔ آپ نے فرمایا لے پھر جے تساں اٹھاں نو بٹھانا ہے تے بیٹھی رہ جان گے، اسی آ جا رہے ہیں۔ میرے خواجہ صاحب اتھو اٹھے، انا ساگر جتھے آپ نے 90 لاکھ نو کلمہ پڑھایا سی، اتھے جا کے میرے خواجہ اجمیری نے ڈیرا لگا لیا۔ ہن جدوں اٹھاں نو اٹھان دی واری آئی، اٹھاندے نے مار دے نے پر اٹھ دے نہیں، دوڑ کے راجہ کو لگائے، اسا فلاں بابے نو اے گل کیتی سی، انہیں آکھیا جا کے معافی منگو، یہ اسے بابے دا ہی کام جے، انہاں جا کے معافی منگی تو بابا جی فرما دے اچھا جا کے کہہ دیو اٹھ پہن گے۔ اللہ اکبر کبیرہ، اٹھ پہ سجنا کیوں نہ اٹھن، جدو بندہ مومن حضرت انسان اپنی زندگی نو اللہ رسول دے راستے دے اندر وقف کر دے وے، پھر زبان ایندی ہوندی ہے، ہاتھ ایندا ہوندا وے، وچ طاقت رب رحمان دی آ جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن جدو انہاں ایک کرامت دیکھی، کئی وچوں مسلمان ہو گئے، خواجہ صاحب دے مرید ہو گئے۔ پرتھوی راج نے دیکھا کہ انہوں بڑا غصہ لگا، ان دا ایک ملازم سی ہے مسلمان سی، دوڑ کے آیا جب بابے دی کرامت دیکھی نا، کہندا بابا جی مینوں بھی اپنا مرید فرما لو۔ تو خواجہ صاحب فرماتے نے اساں تینوں اپنا مرید نہیں کرنا۔ کہندا حضور گل کرن والی تساں مینوں مرید کیوں نہیں کرنا؟ آپ سرکار ارشاد فرماندے نے، فرمایا ایک تو بے ایمان ہو کے مر نہیں، تے دوسرا تو ہندو راجہ دا ملازم ہے، تے اساں جن دے سر تے دستار رکھنے ہو کسے غیر دے سامنے نہیں جھکدا سوائے رب دے سامنے۔ وہ گیا اپنے راجہ دے کول، جا کے آندا گل کرن والی بابے نے مینوں مرید نہیں کیتا، اینو آکھو مینوں مرید کرے۔ پرتھوی راج آیا ہندو، آکے آندہ بابا اس میرے ملازم نو سپاہی نو مرید کر لے، مسلمان ہے۔ آپ نے فرمایا اسا انو مرید نہیں کرنا، ایک تو انہیں بے ایمان ہو کے مرنا ہے، تے دوسرا یہ تیرا نوکر ہے، تیرا ملازم ہے، تو ہندو ہے، نبی دے دین دا دشمن ہے، تیری انہیں ہر گل مننی ہے، تیری ہاں دے وچ انہیں ہاں ملانی ہے، تے اسا پاک جن دے سر تے رکھ دے نیا، وہ سوائے رب دے سامنے کسی دے سامنے جھک دے ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ رضائے محمد رضائے خدا ہے، یہ سچ ہے خدا کی رضا مصطفیٰ ہے،
محمد کی حب سے جو دل خالی ہوگا وہ دل بے ثمر ہے، وہ دل بے وفا ہوگا۔ وفا ہی سے ہوتی ہے دل بھر کی یاد، یہی عاشقوں کی زبان سے سنا ہے۔ یا الہی یا الہی بلال کو بخش دینا، گناہوں میں لپٹا ہوا بے نوا۔ عزیز دوستو، میرے خواجہ اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے واپسی دا رخ فرما لیا وے، پھر روضہ رسول اللہ دی زیارت واسطے جا رہے ہیں۔ روضہ رسول اللہ تے پہنچتے ہیں، حضور دی زیارت فرمائی، میرے آقا نامدار سرکار خواب دے اندر تشریف لے کے آئے، فرما دے نے اے معین الدین میرے بیٹے، اساں ہندوستان دی بادشاہی تیرے حوالے فرما دیتے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن آپ سرکار اتھو چلے بغداد تو چلے لاہور، میرے داتا علی حجویری دی قدمہ دے اندر آ جاندے۔ ہائے ہائے ہائے، میں جدو داتا علی حجویری دی بارگاہ چاہے نا، آپ دے دربار شریف دے نال اعتکاف والا چلا موجود ہے، کمرہ موجود ہے جتے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے چلا فرمایا۔ 40 دن آپ سرکار اللہ دا قرآن پڑھ دے رہے۔ آج کل پیروں نے جڑا سوٹے زیادہ لانا ہوئے، جڑا بھنگ تے بوٹی زیادہ پیندا ہوئے، نماز نہ پڑھدا ہوئے، اللہ دے قرآن دے نیڑے نہ جاندا ہوئے، بے پردہ عورتاں نوں کردا ہوئے تے ویندا ہوئے، شریعت پاک دی مخالفت کردا ہوئے، مگر اے فراڈی پیر ہے، جیلی پیر ہے، پیر تا ہے خواجہ معین الدین چشتی اجمیری ورگا، جڑا خود اللہ دے قرآن نو پڑھدا تے عمل کردا تے مریداں نوں بھی حضور پاک سرکار دی سنت تے عمل کراوندا ہوئے۔ 40 دن آپ نے اللہ دے قرآن نو پڑھیا نا، مگر داتا علی حجویری دی طرف کوئی فیضان آپ سامنے نہ آئے تو آپ سرکار اٹھ پہ جلال دے اندر آ گئے۔ تو جدو اتنا ہویا نا، ادھر میرے داتا علی حجویری سامنے آؤ، اللہ فرمایا خیر ہے اے معین الدین کی ہویا، کدھر جا رہے ہو؟ عرض کردے نے حضور 40 دن میں چلا فرمایا وے تے جناب دی طرف فیضان جناب نے زیارت ہی نہیں۔ تو داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماتے نے، فرمایا اے معین الدین، بابا جی لطف لے آجے، اے نکتہ تو آڈے واسطے۔ داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے، اے معین الدین نواسہ رسول معین الدین ہند الولی عطا رسول میرے نبی دا نواسہ قرآن پڑھے تے میں نہ سنا کیویں ہو سکدا؟ اے معین الدین میں تا تہاڈا قرآن پڑھدا سندا پیا سی، میں تاں تہاڈے سامنے نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے داتا علی حجویری نے رجا دیتا، فیضان دے سمندر پلا دیتے معرفت الہی دے۔ تو اس وقت داتا علی حجویری فرماتے نے، اے معین الدین جا آج داتا علی حجویری نے تمہانوں ہندوستان دا کتب بنا دے چھوڑیا۔ کتب اصل دے اندر اس چکی دے کیل نو کہندے آ جندے تے اتلا پڑ پھردا ہے، اس کتب دے اتے زمینہ تے آسمانہ دی چکی چل دی ہے اور ان دے وجود دے نال یہ دھرتی موجود رہندی ہے۔ اس واسطے میرے خواجہ معین الدین چشتی اجمیری سرکار نو کتب بھی آکھیا جاندا۔ تو جان لگے آپ سرکار کے شعر پڑھ گئے، گنج بخش فیض عالم مظہر نور خدا، نہ کی سارا پیر کامل کامل آرا رہنما۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں، اے علی حجویری گنج بخش فیض عالم، تم گنج بخش ہو، اللہ رب العالمین کے مبارک خزانوں کو بانٹنے والے ہو، فیض عالم جہان کو فیض پہنچانے والے ہو، مظہر نور خدا
खुदा के नूर के मजहर हो, ना कि सारा पीरे कामिल। ऐ अली हजवेरी, ऐ दाता अली हजवेरी, जो नाकस पीर है तुम उनके लिए कामिल पीर हो, कामिलाना रहनुमा। तो जो कामिल है ऐ अली हजवेरी, तो उनके लिए भी कामिल रहनुमा है। अल्लाह अकबर कबीरा। हुन मेरे ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह आप सरकार अजमेर शरीफ के अंदर जाके डेरा लगा लेंदे ने। हाय हाय जरा बोल मजे नाल सुभान। आप सरकार ने जदों डेरा लगाया ना, एक झोंपड़ी फकीर ने डाल ली तो रब रब करना शुरू फरमा देता। हत्ता के एक हिंदू नौजवान उसका गुजर होया आप दी झोंपड़ी के सामने ते की देखदा वे ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी असर दी नमाज पढ़ के आप सरकार हजारों कतार रो रहे ने। उसने जब दो चार दफा देखा ना तो कहंदा वे ऐ मोइनुद्दीन, ऐ मुसलमाना दे बाबा, मैं तुहानू जदों असर तो बाद देखना वा, असर तो लैके मगरब तक तुसी रोंदे रहिंदे हो, क्या राज है, क्या वजह है? तो ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह आप सरकार फरमाते ने, मोइनुद्दीन नूं मुर्शद दी जुदाई बर्दाश्त नहीं, मुर्शद कामल दी याद दे अंदर मैनू रोन आ जाता है। ये दर्द दा रोना में सोच दा रोना गुदास दा। तो कहंदा हजूर इस मुहब्बत वाले रोने दे अंदर मैनू भी रोना चाहिए। आप फरमाते ने अगर तू मुहब्बत दा रोना रोना चाहना है फिर तेनू मोइनुद्दीन दियां दो शर्तां मननियां पैनियां ने। कहंदा हजूर मंजूर है केड़ियां? आप फरमाते ने नंबर एक तेनू कलमा मुहम्मद रसूलुल्लाह दा पढ़ना पैना वे, दूसरा मोइनुद्दीन दा मुरीद होना पैना वे। कहंदा हुजूर गल तां बड़ी भारी है, मैं हिंदू हाँ, मैं अपनी मां दे कोल पुछ के आउणा वा। मां दे कोल गया, कहंदा मां मुसलमाना दा बाबा रोंदा रहिंदा वे मुहब्बत दे अंदर, ते मैं भी मुहब्बत दे अंदर रोना चाहना वा। तो मां जी तुहाडी इजाजत लैन आया वा। मां कहंदी है पुत्र मैं तेनों बचपन तो लैके जाननी हाँ, तू बड़ा सिद्धी है, तू जेड़ी गल ठान लेना वे करके छड़ना वे, तू गल नूं मनना नहीं साडी नूं। तो लिहाजा जा बाबे दा मुरीद हो जा, नाले कलमा मुहम्मदी पढ़ के मुसलमान हो जा। हुण नौजवान जानदा है मेरे ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह आप दा मुरीद बन जाता है, कलमा मुहम्मदी पढ़ के मुसलमान भी हो जाता है। उन्होंने दिन रात मेरे ख्वाजा दे नाल गुजरदा वे, नमाज मेरे ख्वाजा दे नाल पढ़दा वे, किधरे तबलीग ते जाना तो मेरे ख्वाजा दे नाल जांदा है। हत्ता कि एक महीना गुजरिया ना तो ख्वाजा साहब ने फरमाया बेटा हुण तेनू 3 दिनां दी छुट्टी है, घर चला जा। अल्लाह अकबर कबीरा। कहंदा कोई मसला नहीं जनाब, मैं घर चला जाना 3 दिनां दी छुट्टी ते। जदों चला गया ना घर, शाम पई तो मां ने सामने 3 रोटियां रखियां। जेड़ी औलाद नौजवान पहले 3 रोटियां खांदा सी, अज एक लुकमा भी नहीं खाता जा रहा। मां कहंदी है पुत्र की हो गया तेनू? आंदा मां पता नहीं की हो गया वे। इशा दा वक्त होया, नमाज पढ़ी, चैन नहीं आ रहा, करार नहीं आ रहा, घर दी छत ते चढ़ जांदा वे, चार पाई ते सौन की कोशिश करता पर नींद नहीं आती, मुर्शिद की याद आ रही है। अल्लाह अकबर कबीरा। सदके जावा कुर्बान जावा। तो जदों काफी रात का वक्त गुजरिया ना, अखां दे विचों आंसुआं दी बरसात शुरू हो गई। जदों तहज्जुद दा वेला होया, अद्धी रात दा वेला होया, नौजवान दियां धाड़ा निकल गई मुर्शिद की याद दे अंदर, क्योंकि अद्धी राती रहमत रब दी
تے کرے بلند آوازاں رحمت منگنے والے اگار میں ساڈا کھلا اے دروازہ۔ ہن ماں آئی کہندی پتر تو سو کیوں نہیں رہا؟ آندا ماں مینو مرشد دی یاد نے رلایا ہے، مینو مرشد دی جدائی برداشت نہیں ہو رہی۔ اے ماں جاؤ میرے مرشد نو آکھو مینو اجازت دین، میں ملنا چاہنا، تہاڈی زیارت کرنا چاہنا۔ ماں گئی میرے خواجہ دے کول، کہندی اے مسلماناں دے بابا میں نہیں جاندی میرے بیٹے دا تہاڈے نال کی رشتہ وے، ایک پیر مرید دا کی رشتہ وے، پر میرا بیٹا اجازت طلب کردا ہے، تہاڈا دیدار کرنا چاہندا ہے۔ تو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے نہیں ہجے 3 دن مکمل نہیں ہوئے، انہوں آکھو اللہ اکبر کبیرہ۔ تو ماں ہی کہندی ہے اے بیٹا تیرے مرشد نے اجازت نہیں دیتی، مرشد کہندا ہجے 3 دن دی چھٹی مکمل نہیں ہوئی۔ تو بیٹے دیاں دھاڑا نکل گئیاں، رون لگ پیا زارو قطار، کہندا ہے میری ماں جا کے میرے مرشد نو عرض کر اگر ہن تساں مینوں نہ بلایا اے ماں میں مر جاؤں گا، کلیجہ پھٹ جائے گا۔ تو ماں گئی کہندی ہے ایک ماں تو انہوں کہہ رہی ہے اپنے مرید نو اجازت دے وہ تہاڈا دیدار کرنا چاہتا، تو آپ نے اجازت دیتی۔ تو یہ نوجوان دوڑدا جاندا ہے انہوں میرے خواجہ دی بارگاہ دے اندر، جدو خانقاہ تے پہنچیا نا تو کی دیکھدا میرے خواجہ معین الدین ہند الولی عطا رسول آپ سرکار اپنے مریدین دے ہجوم دے اندر جلوہ فرما رہے ہیں۔ تو آپ سرکار مریدانوں درس دے رہے ہیں۔ جدو خواجہ صاحب دے قریب پہنچیا تو آپ نے نگاہ مبارک اٹھا کے دیکھیا نا تو اس دیاں دھاڑا نکل گئیاں، زارو قطار رونے لگ پیا۔ تو آپ نے اس وقت ایک جملہ ارشاد فرمایا نوجوانہ دس محبت کے اندر رونا پھر آیا یا نہ آیا؟ آندہ حضور محبت دے اندر رون دی چاس مزہ آ گیا، آ کے قدمی ڈگ پیا۔ میرے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے اندر قدم بوسی کیتی، آپ نے سینے دے نال لایا۔ ہن پیر مرید آپس دے اندر یارانہ دیکھو، پیار محبت دیکھو۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے اے بیٹا دس رات نو روٹی کھادی سی؟ کہندہ حضور نہیں کھادی۔ آپ فرماتے نے خواجہ معین الدین نے بھی نہیں کھادی۔ اللہ اکبر کبیر۔ آپ فرماتے نے اے بیٹا دسو